ان الصفا والمروة من شعائر الله فمن حج البيت أو اعتمر فلا جناح عليه أن يطوف بهما ومن تطوع خيرا فإن الله شاكر عليم. آیت کی جواب دے دن ہمیں شبہے تان دے یہودیان اور دے منافقان اور دے مشرکان چاہیے تاسو تعظیم کوئے دے مکان دے اوصاف دے نائے لے دا دربارون دے مشرکان اور تاسو لگے رائے تعظیم کوئے امون توائے چی شرک مکوئے پخپل اگر دے شرک اڈی تزی ہوئی. اللہ جواب ورکی دا دا یہ اڈا نا توحید اڈا نا تا سوال جواب بھی مختصر تفصیل اس راضی ربط ما قبل سرا سنخ کاری ارگلے جدا مصائب ذکر کو مصائب وانے دا دین پا مصائب وانے صبر واجب نے لوی پا مصیبتون کی سر اعتراض دشمنان دتم دشمنان اعتراض کو بسایت صفا مروا اللہ دے صبر دے بانے من صبر کرے اور جواب عزت کرے بل مخ کی تحویل قبلہ کے احیاء الدین ابراہیم علیہ السلام دین دے ابراہیم جو اندے کے پدے بانے چھ قبلہ کعبہ و مانے ردو پہ یہودیان کا نو دانگی احیاء دین ابراہیمی دارا چھ سائے کفے کوئے دا صفا مروا پا مینس کے ذکر دے کی دا حاجرہ و دا اسماعیل دا مسلک تازگی رازی یادداشت رازی اور پرے کی اغلوی قصی تبہ اشارہ ہے چکو رسمرہ اللہ نیکان بندگان تکالیف وانے پتند وانے پیوازی والی وانے سمر صبر استقلال کرے نو آیات الابتلاء سرم دا تعلق لری دارنگی تکالیف فضل کے درے قسمیں اول قسم آئی چا عقل پہ پوئی گی دائے بخائے اسمان دائے بارکی ویل ذکر و شکر کو ایدہ منعم فسکرونی آگئے دویم قسم آئی چا عقل پائے فیدو بانے نپوئی عقل قبیح گنی خود شریعت حکمتو نہیں پکے اگیتو لنبلونکم دریم قسم آئی چا عقل دائے پہنچونا پا قباحت و رسراء پوئیگی نا بلکہ عبسی گنی لیکن عقل والے کی تعبدن بس دا اللہ بندے من ذکر کو دلت یفعال دا حج خاص کر سائد صفا مروہ اگرچہ حقیقت اشتد حاجرہ و اسماعیل لیکن منہ چلتا منڈی ونو نور سے مطلب نشتا ما سواد اللہ دا بندہ گئے اما سواد اتباع رسولنا خدیئے کی سرنگی اعتراض رہا تھا اگر اعتراض وہ بخاری کی ملی کلے کتاب و تفسیر کے نور زینو کی خبائے کی حدیث عائشہ دو قسم ہے یودار انصارو کے اسلام نمخ کے مدینے والا او خبائے میں حجو نہ کولا احرام بے تڑو تلبیہ بے کولا لیکن نمانات دا پارا دا مکی نچر مدینی پروڑ بانے زی تقریباً یو شپیتا اویا کلومیٹر کی قدید مقام اس مشتاقہ پدہ غزے کی با منات عبادت کی دا منات لوے کوٹھے والا جوڑا کڑے وا الوی بوتی جو کڑو دا مدینی بخلق رات دا احرام بے تڑلو نرابل ان طواف بے کو دا منات و قدید کے کچا بولتے طواف سائے لڑشے صفا مروا کی سائے اگے گا ای بھائی ندا گناہ رے منات بابا بے خپکی کہ بد دربار تبنز ہے دیوئی پلان کے بابا خپکی کہ بد دربار لبنز زمانہ سیوا اللہ غیتو ہے چنا دا گناہ مگائے اس مسلمانان شوئے مخم نہ کولاو سے کوائے دایو حدیث تے دویم حدیث حارث ابن ہشام چائشر ذلانہانا سوان نور اہل علم ویلو چھ سائد صفا مروائی جاہلیت والو کولا
چا مانے مکی والو بکول خب شوق باندې، لیکن د شرک بنیت باندې کوله څنګه دا مخی یو دوا بدماشان اصاف و نائلہ یو سڑے او خزبتکار دی کعبے تے چر دیوزل پٹ غنتا دل نشولنان تے زنا اکڑو فی داخل الکعبہ، اللہ دائی مسخو کو شکلنے والا بدل کرل گٹے تینے جوڑے کرے پا زمانہ کے مکی والا اصاف چرے پا صفا غربانی کی خود انا الی چرے پا مروا غربانی کی خودا دا پار دئی چھ خلق تینے برت وائے رسو زمانے چھ جہل زیادہ شوا شیطان و توسوسو کی وائے چھ دا اصاف بابا لے دا نا الہ بید دا خودر بزرگان تیرشی اور دری پر امینس کے گرزے چھ رضا شیخا سائے دا صفا مروائے عبادت و گردو دا پار دا اصاف و نا الہ جاہلیت والا ارگلے چھ مسلمانان شول مکی والا میں اسلام رو اگی یا رسول اللہ من خدا دو صاف ہونا ہے لدہ وجنہ منگا دا سائے کولا اس خدا منگ تو گناہ کاری کا کہ دا شرک بدائے کی منگا منڈے ہو اور مشرکان سوڑے تشبیح کو ٹھیک دائی سوائلوں نے کھڑی مطالبے ولیکن محکم گئے چبا تبصیر الرحمن لکلی چی بیاد اعتراض چرے یہودیانم کا چوگر دا اصاف ہونا ہے لچ دا شرک زیون دی پائے کی دی منڈی و دا عبادت کی او مونگ توئی چتا سو مشرکان دی دیو جن اللہ دائی جواب کی شبہ وما دا نہما حاصل دا جواب دانے چن الصفا والمروۃ من شعائر اللہ لا من شعائر شرک، یقیناً دا صفا و مروہ نو دارنگ دنی مابین کی دا سائے کول دا سری من شعائر اللہ دا خدا نخود علامات و خاصہ و دین دا اللہ نریم چی دلالت کی توحید دا اللہ و پتعبد دا اللہ دا شاید دا شرک نری سمانا یوزے دا اسلام شعیری جماعتی مثلا پائے کے مشرکان چرتا شرک شروع کری ارگل جا مشرکان ختم شی غلبہ برائشی دا اسلام نو دا بنوی چی دا جماعت منگو اس نے استعمالو نو دا خو مسجدو شاعر دین اللہ ہو پر یہ شرک سر دنی اور شعیریت ختم شے نہ صفا بلغت کی ہموارے اور خورے گٹھی توئی دا جمان صفاتون دا مروان بیا سپی نے پرخیدون کی گٹھ توئی دائے گٹھو کی مخی دا فرق وہ سونا معلومی اخکارینا دا غرون مرادو غنڈے ادھی گلوے واقعہ امام بخاری ذکر کرے دا کہ حاجرہ رضی اللہ عنہ اخپل بچے کل جزا خوراکو سر ختم شوا آغا بلتی والے دلو کی دواجی دلی زڑے برداشت نے شکول اندارا لصفات و خطر سوکوینم قافلے والا چیز خوراک تنو غوارم یو سات بولار آغا بے قتل بچی تا بیا برا کوز شوا نو بیا با مروات منڈکڑا دے دوارو مابین کی او کن دوا دو غرون مینس کی کن نہیں کن ای تو اس میلے نے خزرین ہوئی پائی کے بے منڈکڑا سائمان لگت تیز بلار اس عام مولیان خاص کر احناف وغیرہ ہوئی یہ رخصو دا پارال تک سائی نشتا مانا داو پمنڈوانی نزی وہ شورو کڑی خدی دا تو خود دا پارا نشتا داو سنت دا حاجرہ اشتر خدا سے منڈی نشتا چاہیے کشف عورت دی راجی نور دا سنت نارینہ و زنانو ٹول دا پارا دا سری من شاعر اللہ شاعر جمع دا شعیر دا اشعار دا محفوظ خبر اور کولو توئی شعیر ویلی کی علامت خاصہ دا شے
مخصوصا نخشی دا پیجن گلے دا پارا گورا ہر یو دین دا پارا یو علامت خاصی غائی پر خاصی پے بنائے پیجن دلی کی لکا صلیب دا نصاراو گرجا سنگ پیجنی ای پہ صلیب جو کری جاسی دا پاس ار صلیب دیر نقشو نہیں پر جانمازون کی مراغلی اور بنینوں کی دیر شی درائی دا دین نخرا یا اندوان چنینائی غاڑت زنا رچولی سکان خلق کی آئی دا بدن ناوی اختن لے کے سڑے جوڑے کری اور تورو کرپان اگے استعمالے دار چاہ دا مسلک یو خاص نخی زمد اسلام دا پارا خاص نخی اول پائے کسی نے مواقف الحج سائے حجر اسود نہر مزدلفہ من عرفات ہدایا وغیرہ ذکر سورہ مائدہ کی برائشی کا من شاعر اللہ دائن عام دا جماعتون شریع و دا مدارس دا دین دا ٹول شاعر دین اللہ دی میشت دا حرمت چرنا من شاعر اللہ دی دے بانا خدا اللہ دین پہ جندری کی چھ معلومی کی دا سڑے دیندار دے ولی سائقی دا صفا مواد ترمیز ارگرے چھ شاعر اللہ دی فمن حج البیت آیت مرف لا جناح علیہ ان یطوف بہمان نارا سوک زنانی یو کناری نہیں حج البیت آیت مر داگر چھ مانا اصطلاحی دا ومانا لغوی پکیم داخل ہے حج البیت آیت مر داگر چھ مانا اصطلاحی دا ومانا لغوی پکیم داخل ہے ذکر بباب دا فیل سر راوڑے حج حجو آسوک چھ حج کو دا بیت اللہ قصد بیت اللہ کی پنیت دا حج نیت شرعی اویت مرایا عمرہ کو علامانی قصد کی دا زیارت دا بیت اللہ پنیت دا عمرہ حج لغت کی نفس قصد ہوئی عمرہ لغت کی زیارت ہوئی زیارت اتبال ٹکسان والے الاڑی کا اغاواز کی زیارہ دا خلق جلتم گور زیارتو نشتا کر علیکہ زیارہ عمرے تو یا گئی حج کی سو گیا کہ عمرہ کی فلا جناح علیہ یطوف بہما دا دلیل پریبانے چھ حج عمرہ نہیں دین کی دانش سے چدلڑ سے صفا مروہ پمنس کی اگردا بلکہ اتفاق دال علم پرے کہ بغیر دا احرامنا دا صفا مروہ مابین کی سائے عبادت نہ غیر دا احرام ذکر حج آئے تمہارا تخصیص کرے نو پائے کہ ذکر نفل نے کی نفل چور نفلی تو آپ ہو کرے شی نفی سائے نہ شکولے گناہ نشت پا بنائی طواف ویما چی دیر زی راضی در دوار پمینس کے طواف پر لغت کے کثرت گردش توی دیر زی راضی بے ہمائے ذکر ہے چی کل ورخی نو سی سبانی خپیو لگی کر ولی کہ آیت برا نخی جی خطا ادرے بیا رسائی نکی گی بے ہما بیر ملابست بسکے اور سر ملابست نو پمن زائے کہ دیر زیرازی حدیث گرائی الصائر طون وہ کرتا بزیرازی اخو حدیث کی وجہ شرح لا جناح علیہ یطوف بہما لا جناح دے اقدام دم نے گناہ نشتا من مستحب کار دے نہ مستحب نہ نے اختلاف دے بکی احنافی دا واجب دا انور علیہ لمیننا خو فرض دا خاص کر پا عمرہ کے صاحبین صفا والمرہ نسرنگی ہوئی چی لا جناح علیہ حدیث کشتا عائشہ رضی اللہ عنہا تورووی چی عائشہ لا جناح نہ معلومی چی دا مستحب کار دے عائشہ غصم
عربی والا اور تا کنا سما نحو مل خور دا اگے وہ تے گور بشیا کدے مطلب استحباب میں اللہ بویلی جلا جناح علیہ اللہ یطوف بہما پن کولو کی گناہ نشتا مصاب دے دوی چ پن کولو کی گناہ نے ددوی پکولو کی گناہ نشتا مطلب سو گناہ مگنے پزان مانی دنے پتواف دنے پسائے کی پشان د طریقے دی جاہلیت خبر مو مخ تکوای چې رم به ګننګار شو ناو ختم شي جناح لفظ قرآن کی پنځیش کړه تراوړي کله په معنی د ماضی راځي جناح لغت کے میلان توي ان جنحوا للسلم فجنح لها اور شریعت کے عام راضی د گناہ پمانا اور آئے نفی کی کل نفی سورہ بقرہ کے برازی مختلف احکام کی لا جناح کل بجناح راضی بمانے تاوان نشتر دنیاوی و اخروی دے مقام کے نفی د گناہ فی نفسی مطلب نہ ترغیب مقصد دے پر سائے کی ترغیب گناہ د مختا یو حرج راتن ہوتے نہ دا گناہ با پزر کی نہ راولے ومن تطوع خیرا فإن اللہ شاکر علیم اچانچہ بخوشالے او پہ اخلاص سرکو دنے کے کار تطوع دتون ماخوذ دیں تو بلغت کے دزر خوشالے توئی نو اخلاص توئی طوعا و کرہا دا لفظ سل راو دا ترغیب دے تے چکم د دین کار کہے کنا زړه کې و اخلاص راوي نفل طبیعت تو توازو کوئی جو خوشاله او شی کن رضا زور پکې نه قدرت تو معنا نفل نه غره چې بعض دې نه استنباط کی شرع سائے تو سڑے نفلی کینو جائز دا دے حدیث دے عد معلوم نہ معلوم تو ہم مانا کئی چاچے پہ اخلاص سرکون نے کار دین بعد بدعتیان استدلال کی ہاں خیر جسو مزیات والے شیخ کوا نہ دامان نہ رہا تو تو مراد اخلاص خیر ویل خیرایتی ثابت بالکتاب و سنتی تو بدعت نہ جوڑا ہے یو شی بعبادتی خطب پک اخلاص دان کے پیدا کی فإن اللہ شاکر علیم یقینا اللہ تعالی شکر گزار دے دائم قبل ان کے داغے دے عالم دے پو نیت دخل کو مکم ویلو اللہ پر صفت کے شکر راضی دتمرا علی شاکرون ولی شکر خپل مانسوخ کار کول اللہ تعالی یو عمل خکار کی پہ جزا اور کولو ذکر آئین تعبیر کی پہ قبولیت اللہ تعالی قبل ان کے دن عمل لے ادا سی قبول کی چھ آثار اخکار کی بتاوا ان الذين يكتمون ما انزلنا من البينات والهدى من بعد ما بيناه للناس في الكتاب اولئك يلعنهم الله ويلعنهم اللاعنون در باب آخر کے پر آیت کی زجر اور تخویف ذکر کی کاتمین و حق تھا اور بسی آیت کے ویات تخویف اخروی روڑی ربط مخ کی سراہ عمومی دار ہے کتابیان چراتے دے پر ایک میں ترازو نہ کول خاص کر صفا مروا بارہ کی دری مقصد سو دید پارا چی حق پڑشی حق سر دری نبی نبوت پڑشی قرآن خکارا نشی اور دری نبی سنت خکارا نشی ناغا مقصد ہے صلی اللہ تعالی خکارا کئی زجرن اور دارنگی دے سرم رب اداؤ قرآن کریم دلتا آیت کی صفا مروا حکم نمخ کے تیر شیش بعد خلق کو چونکہ بجاہلیت کی راکاو نرس دائیو گناہ گنو اللہ وی ندا
گناہ گڑل خو اصل کی کتمان دے تو شرعیہ مار دے کت دے نظام ساتین میں آتی کتمان جوڑی گی پٹاول ناول آیات کے لئے زجر شدید چھ مشتمل ہے پر تخفیف دنیاوی چلانت ورطا ہے لئے تاکید سے روڑی ان الذین یکتمون یقیننا کسان چھ پٹائی حاش منازل کردیم کتمان نمراسر عدم اظہار دے اسی دلتا تفسیر کی غلطی رہا اظہار نے عدم اظہار سرد احتیاج ناغی بیان تا سمانے اسی ستا جتشتا و حالداری چنے اخکار کری دغت کتمان تفسیر خازن ہوئی اگا چھ اللہ تعالیٰ نازل کری سمانے او عقلی مسئلے کی قیاسی مسئلے اگو پتا بندہ فرض نہیں چاہ خامخواہ بیان کا مانزلنا بیان ہے مانزل ناصری من البینات والہدا بینات سری خکارا حکمنا خدا سری دا ہدایت خبرے دیکھ اشارت دو قسم وحی تا تو الانبیاء بانی یو خکارا وحی والا کتاب پر شکل بل بپٹا وحی واغبا اگی تب سنت ویلے کے دا اگی تب خدا ویلے کے دا نبینات سر تورات انجیل و قرآن الہدا سر احادیث دا انبیاء علیہ السلام اور آیت چریں اگرچہ نازل شیف بار یہودیانوں کے خود اتفاق دے مفسرین چل الحکم عام وَإِن نَزَلَتْ فِي الْيَهُودِ وَالْحُكْمُ عَامٌ دلیل پر بانی چھ حکم عام دے اور بینات دا مراد دے دا قرآن پشان حکمنا خدا نے مراد دے صدی حدیث و سنت حدیث ابو ہریرہ و حدیث عثمان زلان ہم حدیث ابو ہریرہ کی یہ دیر سوالو نا پدوانی وریدو حدیث راوڑی اتانا اڑو چب تیری کی منا نبت دارے چھ بستا حدیث مو میں بس منتے بیان ہے دیر رسنے خبر جواب کا چما د شکم حدیث راسدین سے ضرور بیانوں ما سوا دیو وعان چاپ یو حدیث کے استثناء راضی ہر یو حدیث ولے بیانوں زو یریگم در آیت نا چ سورۃ بقرہ کے اللہ فرمائے ان الذين یکتمون مطلب دابو رضلان ہداو کم گدا بیان نکو اور حدیث بیان نکو نو دے آیت پر ذیل کے بداخل شو عثمان زلان ہم بخاری کے حدیث رائی تعلیم دا 10 ورکا چراش دوس دا 10 خیم اور 10 نبی صلی اللہ علیہ وسلم پر تربانی بیان کر بیائی دامی ذکر بیان کر کدا آیت کریمہ نے ما بتاؤ سنہ بیان والے دا آیت الست ددوڑا حدیث دلالت کی بدوا خبر یو خدا ہے کہ دا آیت کے منتم شامل لے زمگا و متا دو امدار چھ بینات داسل قرآن و خدا سر حدیث قرآن بم بیان ہے اور حدیث بم بیان ہے دا بنا گوری شدہ حدیث زمانہ مسلک ننے اور یہ پٹی کم تھا ندا سی بنا کے ذکر اللہ قید ذکر کی دا مزید قواحت چب من بعد ما بیناو للناس فی الکتاب پس آئینا شمگا بیان کرے دغمان ذلنا لرب کتاب کی دغمان ذلنا اللہ تعالیٰ نازل کرے نو پا کتاب کی بیان کرے رہے چونکہ باس اصل کے دا تورات انجیل و دا قرآن کتاب ذکر کر دین مراد دی جنسی کتاب مراد کی کتب منزلہ اللہ دائے بیان کرے دائے ذکر وی چبائے مسئلے اغلا قبیلی دا متشابہات تو نہیں نہ وقت نشی بیان والے والا اللہ بیان نہیں کریں زان نہ خدا شرح نشی کولے صرف دا متشابہ حکم و ذکر کے
بینا او دیر پارے چ متشابہات کے خارج کی ہیں نو لائک اعلانهم اللہ کم خلق شراکار کی دا سے کسان دی چ اللہ پر لعنت نہ کی او لعنت کی بری بانے لعنت کون کی لعن مقصد ترشو لری کول اور شرل در رحمت نہ اللہ تعالی دا خاص رحمت نہ سو محروم کی قربت الہی فی اللہ فی بند کی نو مستلزم شی غضب لرا و سخط لرا دغد لعنت دا اللہ خدای سڑی بانے دا رحمت دار بند شی دا قربت فضل کی نابد نیول کی زد و عنادی بکی کفر کی زیادتے کئی ایمان طرف تنوزی اور لعنت کی بری بانے لعنت کا ان کی مخلوق بسنگ لعنت کی دعائے شر کی خیرے اور تقیچ تباش دانگ لعنت پہ کئی لعنت کا ان کی جملہ خبریہ لگا اللہ صدق واری نگور کا پکاتمین و دا حق بانے منگ لعنت نکو کنا نو سمن اللہ سی منگ حکایت کی لعنت گئی نہ کو بپائی بانے لعنت وہ بالذات نہ ورے بصفت دا سبائے چا کتمان حق کرے نہ پاغد لعنتی دا پہ اعتبار صفت سر راجی فلائنون کے مفسرین لکھی الملائک والمومنون بس دا داخل دی ملائکم بدا خلق لعنت نہ کئی اور مومنان پہ ہم کئی الا الذين تابوا واصلحوا وبينوا فاولئك اتوب عليهم وانا التواب الرحيم اللہ رحیم ذات تے کل ذکر کی لعنتنا زابنا بیاو دروازہ توبے کھلاو کی کہ گورا توبے دروازہ کھلاو دروازہ لعنت نہ مبشی ذکر کی ترغیب ورکی توبے کول تر حق پٹھون کولا خدای دری شرط ذکر کری یو شردان الذین تابوا لیکن کسان چاہیے او گرزیدل ددی گناہنا تارتو سدی رجوع اور پائے کہ مویلو دری اور امور داخلی فضل کی قصد کی فضل کی اخپیمان شدہ کار میں دیر غلط کرے پخلی بانی میں استغفر اللہ توب الیہ نو دارنگی ترکو کی دائے عمل دا گناہ بعض مفسرین میں لکھی ترکو کی دا مجالس دارے کم مرگری سے سرو پائے کی پائے مجلس کے دے گندہ شیرے اگر مجلس پری دی بنا کم گناہ کی کم مجلس کسی گناہ کی دی دنیا کو امور ضروریت توبے دویم شردان واسلہ و اخبر عملون کے اصلاح پیدا کی اصلاح العمل ویلے باب فعل ویلے اصلاح العمل سے اخبر عملون فساد نبش کی نعمل کے پسبا نے فساد راضی اتیو اللہ اتیو رسول ولا تبتلوا اعمالکم نو اصلح اعمالهم انا باطاعت اللہ اور رسول دا اللہ رسول پہ اطاعت سره اعمال کئی عملونه فساد نہ بچ کړل نو بینو دریم شب دانے چخکار کی عام مسئلے چې دخل کو نے پټی کړي دا غیب بیان کئی کہ کتاب په شکل کې لیکلی نو کتاب بلی کی کہ منبر باندې ویلم په منبر وای بیان کئی یو سړی دی بس هغه ته بیان کی ولی دے پارچے فتولگی چو عقیدہ گناہ تدری شرطنانی دا توبے دا عالم چی حق پٹئی اور سورت آل عمران نہاتیا کے اد ذکر کی الذین تابوا واصلحوا صرف دو شرطیں ذکر کری اغم کا عالمانی کا غیر عالمانی خدا سے یو گناہ کڑی چی حق پٹول بائے کہ نہیں بس عام گناہ کرے
نہ ہتیا کیا ہوئی صرف دو شرط تاب واس لو رام گناہوں دا پار دے بل دے دا منافق توبہ سورہ نساء اوسل شپگتیا کی شپگ سلویخ کی راضی اخو منافق کس ناشنا خصلتون داغے پر خودل دا پارے شرطون ذکر کے خود اگا اے کہ فرمائیں الا الذین تابوا واصلحوا واعتصموا بالله واخلصوا دینهم للہ تابوا واصلحوا مخکش منافق سے اصل دا اللہ کتاب پر خیر نو واعتصموا بالله منافق کے اخلاص نشتا نور مفادات دی بکے نہ اخلاصی و سر ذکر دا ہر یو گناہ مناسب توبہ وئی نو اولئک اتوب علیہم دا کسان زخاص میں روانی قوم پائے بانے پا قبل اولو توبین توبہ اللہ طرفنا سانتیارا اسری پا قبل اولو وانت تواب الرحیم عظیم بس دیر توبہ قبل ان کے رحم کو ان کے ان الذین کفروا وماتوا وهم کفار داصل کے استثناء سره متعلق حق پټون کی دو قسمه یو چې توبه وستا او معاف شل دغه دویم قسم باندې خلق دی چې ای توبه نه استلی تر مرګ پورې ندی د پارا تخفیف اخروی ذکر کړي دلته اوس اخروی دی یقینا کسان چې کفر کړي کفر او سان دے پٹکڑی حق لرائے نادن گورا ہر صد کتمان حق ہے کفر نہیں کرے نہ دا عقیدی مسئلے چی پٹی نہیں بیانی نہ دے کفر دا کفر دے ولی توحید دین نہ بیان ہے دا ایمان خبر نہ کیا کافر بیان کم شیش رائے بیان والفرض یا پسڑی بانے فرض رائے کتمان دائے کتمان مغٹ گناہ کفر دے انکار کل راضی انکار پشانتی شی دیجے کمدا عقیدے دا حق مسائل ہوگا کہ دا نبی صلی اللہ علیہ وسلم ددی پا کتاب کی ذکر دے اور آغا دی پٹئی نو کافر شد سنگ کافر یومات ام کفار اور مرشی پدا سے آل کے چھ کفر کا ان کی پر یہ کفر کتمان حق کے لگ جاؤ تر مرگ پورے مرگ دا مانا چھ لم یتوب توبہ بھی نہیں استخا اسی بے کتاب ہوتے تو لے حق نہ بیانے اور حق نہ مانے یہ او بکم کا او بکم اپا دما دما بے کم دما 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 نہیں ہو پڑے کہ بمر کرائشی نو دا کسان پریبانے دا اللہ لعنتو نری او دا ملائکو دے خلق طولو دیم دا مکہ اس پا بل عنوان سرشو ولی ایک دا لعنت دا مراد دے لعنت پا آخرت کے قیامت کے مراد دے قیامت کے اللہ پری لعنتو نکی جانم توے بوزیم نو ملائک با پیم لعنت کی خیرے بور تکی بدرت بور توئی زورن بور تکی نو انسانان ٹولم ٹول سمانا پل پردی ٹول مومنان بم پریبان لعنت کی اور ددی شاگردان ددی تابعداران بم لعنت کی سورت اعراف کے اشتاء تدیر شہاد کی کلما دخلت امت اللعنت اختام ارگل چی داخل شی جہنم تے اور ڈلا دا ڈلا سر ددید تابدار ہودا موریدان ہودا نو لعنت بکی اختام لعنت بکی پائے مختانو چاہے ددید خویندو پشان تیریم اب پیران تھولا خویندے ہوئے پا مخکنو بلانت کی چوز ظالمان دلتم دن خلاص نشورا غلی پلو کسان بلانتو کو دارنگی صورت عنکبوت پنزی شیعات کے
اغسر یلعن بعضهم بعضا بیان دے ابراہیم علیہ السلام بعضکم بعضا ثم یوم القیامت یکفر بعضکم ببعض ویلعن بعضکم بعضا دا قیامت پر ببعضی دا بعض میں بے انکارو کی صرف انکار بنی بلکہ لعنت بو کی بعضی پا بعض بانی اموریدان پری پیرانو شاگردان پدائی استازانو غلط دینوں تخوض لو دا لعنت ذکر عام دے دی کہ الناس ذکر ہے خالدین فیہا لا یخفف عنہم العذاب ولا هم ينظرون دا تتمنى دا مخیات ہمیشہ وی دی پائے لعنت کے یا لعنت دے لعنت اصل کی جہنم دے گھر پر قیامت کے نبشی اس پکولے دین عذاب مقرر دین مخیم ویل عذاب مقرر مراد ولا هم ينظرون نبدلا مہلت ور کے دیشی د پار د توبې استلو انذار نظرت تو مہلت اور اس کول دا عام لفظ دے نبدی رستو کول شی مانے دنیا تے ہم نہ واپس کئی دویم دار تولا مہلت د توبې نہ ور کئی دریم دار دا عذاب نے ہم نہ رستو کئی خو سمدستی به عذاب تبوزی ینظرون کی راجر اور خبر داخل چاہیے ینظرون دا نظر نہ ماخوذ دی تبا نظر نشی گرے پا نظر در رحمت لیکن نور خلق دا اللہ گوری دی تبا سی نہ گوری وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ ددی آیت نا سلورم باب دے ددی حصے ادا وشری والے سلبر رپورے یو سرش پگا یا پورے سلورم باب خلاصہ ہو دے دا پدے کی دویم کرت دے دعوت توحید اور لس آخری دل پائے پیش گئی کم دل دی احوال و کیفیات دا آیان موجودات انقلابات دا ہے مکم دلائل پیش کرو بتوحید دا بیات بہمزل مسئلہ روڑا پائے دلائل پیش گئی دوارو دو دعو کی روس فرق بیانو بیار پسی زجر دے مشرکین تب شرک فی التحلیل و تحریم دا خاص نوع دا ددی قسم دا پارے دعوت توحید واپس راؤ بیاب اور پسی تخویف ذکر کی تخویف اخروی خدای بل رنگ دے برات بھی دا تابعدار و دا متبعین اخبرنا و دا متبعین و دا تابعین دیو بل نبدی اللہ نے برات کی ولی دی بحل حرمت کے دائی تقلید کرے گا اب وہ دماغ ہوتا نہ ہوئے گی بولے ماں بسرات دی دین رس بیان رد کی پر شرک فی تحریم حلال گنیا گا نورد کی دائیں پر دلیل بانے اتباع الابا اور دلیل دپا رہے بیان مثال پیش کی تردید دویم مسئلہ بیان رد کی پائے بانے چاغا اصل کسی تحریمات دا اللہ تعالی دی نمانی نظر دا غیر اللہ شیازان لحلال گنی معاہل مسئلہ کی بروڑی ام بشرک فی تحریم کی مداخلی کہ حرام سیزون دی سلور ٹولو متنو کی اور دا خلق چراغا حلال گنی کل جا ختم شی آخر کے بعد تخویف شدید روڑی چاہ تک کتمان کو ان کو دا حق تھا ایلو بیا سخت تخویف روڑی پدی بانے بدا اس ختم شی بیا فیصد اس بات صدق رسول کے دعوت توحید روڑی
بولے توحید ہو یا جامع لفظ دے ہر کل چیز توحید نہ مراد سے دا اللہ تعبد دے بحل حرمت سرا اشاد تحل حرمت دپار اللہ رسول اللہ لے گلے گا نو تاسو آغا پریدے اور نور کسان چرے آغا حلال و حرام دا عید اللہ سکانے ذکر دے مسئلے سر مناسبت تو دے دے سکی ذکر مانا توحید روڑی مسئلہ ربط مخ کی سرخ کارا دے مخ کی ویلے دا خلق دی پٹول گئی دیے پٹی اللہ دے خکارکوم سخکارکوم وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ دا مسئلہ دے خلق کو پٹول گا یہودیان وغیرہ اللہ علم من بعد ما بیننا للناس فی الکتاب دا بیان دے کتاب کے چھو الہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم دال توحید دولوہیت پر تعبیر ذکر کرے الہ کی مخکم ویلو سورہ فاتحہ کی کہ معنی لغوی ڈیر دی اللہ بمن عبدہ مشہور دے الہ لکی معبود تا فلغت کے نفس معبود لیکن عرف کے وے لکھی معبود بالحق تا عرف کے لیکن لا الہ الا اللہ ماندان چنشت معبود دسرا عبودان حدیر شیری لا الہ مان اللہ معبود بالحق حقدار زبندگے نشتہ اللہ سیوان نام طور دا مانا مشہور ذیلہ حقدار زبندگے دارنگے اللہ تو راضی بمانے سکون آرام الہ غزات تویشد آپ ذکر سر سکون حاصلی اگر توازو کی شیعہ اللہ را مدد شی ذرا بری پارام شی ذکر آغت الہ ہو دریم دارے اللہ تو الہ ویلے کی سختے کی جڑاو فریاد کول نیلا غزات تے جات سختے کی خلق فریاد کی گنا سلوم دارے لشی چالے حل فصیل مین اوکڑا بشیر اقبل مور سرا الہ غزات دے عابدان وزر کی عصر مین ساتھی عاجزی اور تکیم پنزم کو اللہ و شداد اللہ یلیہ ماخوذ دے پردے توئی الہ غزات دے چزم داخلون نظرون پا پردہ کے پا دنیا کے شپگم دار داد ولہن ماخوذ دے واوی دے حیران کیا توئی اغزاد دے سے تمام مخلوق داغ کبریا و پہ عظمت کے حیران وم دار داد ولہ تو الہ ماخوذ دے التجا میں اغتا ہوگا عجت میں پیش کروں الہ غزات دے سے خلقات حاجات پیش کی اور پورا گئی دا مانا رومی پا مصنوعی کتاب کے دا سیبوئے نے نقل کرے سیبوئے نحوی دے کر خلق گلے اعتراض کی جرا مصنوعی ہو ناکارا کتاب دے دا رومی نے صوفیاء کتاب دے وحدت وجود والا اب یاد اقبل مصنوعی دا قرآن سر مشابہ کرے مصنوعی و مانوی و مولوی ہست قرآن بر زبان پہلوی جذبہ کی راشدہ صوفیاء نہ دال سے کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دو امیہ بن سود شیرون بوئے اور فرمائل بے امیہ بن سود اگر چی کافر ہو خودی شیرونوں کی اسلام نے ذکر ہے نان سیبوین نقل گئی اور پے کے صاف فرمائے لی سیبے سوئی مانے اللہ گفتان سیبوین یولہونا فی الحوائج ہم لدیم دا اللہ و دا الہ مانا سیبوے کڑے دا چی خلق پل حاجتون کی آغت جڑا کئیم لا الہ کی دا آمانی شوی
نشت آزاد چاہت جڑاؤ فریاد کی نشت لوے کبریا عظمت والا الا اللہ بس اللہ نے سوا بل نشترے ادے زمانہ الہ عمومی دا قرآن کی زیب زیتون کی مرادی سورت انعام شپک سلوی خیات کے جنہوں تپوس گئے ناخذ اللہ سمعکم وابصارکم وختم علی قلوبکم کہ اللہ ساس غوگون والی سترگی والی زونن دن والی من عقل والی لیونیم کی من الہ غیر اللہ یاتیکم بے ات یاتیکم بہی دے الہ معنی دا الہ شاعت ہوئی چی غوگونا پیدا کولیشی جوڑولیشی سترگی جوڑولیشی لیونی جوڑولیشی یو اللہ دے نمل کی براشی رشپیتات نے سلو رشپیت بوری صورت قصص کی یو یا دو یا کی اگر ٹولو نے معلومی کہ الہ مانسدہ نظام چلے ان کے آیتوں پورا کا ان کے تصرفات کا ان کے دامانی پیرانم کڑی فتح ربانی شیخ عبدالقادر جیلانی کتاب ہے اوئی کل من تعتمد علیہ وتخاف منه وترجو منه فهو الہک پچاسی بستا اعتماد دے توکل لے یرت کے امیدون سے ساتhin دا الہ شکا دا الہ دا عام مانا سخلق دین انکار کی شدا مانا نشتا ولی نشتا دی آیتونوں کے و دی لغاتوں کے خدوے ملاح دے بمانے خاص چہ الہ سلمان حقدار دبندگے توان استعمالی خواہ سلمانتے حقدار لفظ وائے لائق مو ہیں ولی حدیث کی راضی حدیث معاذ کے تب ہوئے گی کہ حق دا اللہ پابندگان وانی سرے نبی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا حق اللہ علی عبادی ان یعبدوہ ولا یشرکو به شیئا دا اللہ بندگی چی خاص کی دا اللہ تعالی حق دے ذکم کوئی حقدار دا بندگے جو دا بچہ دا حق نشترے خار کلے چی دا الہ دا دو مانی او دل تراشا دل دیو تعبیر حکم الہ حکم الہ واحد ابد تعبیر دے لا الہ الا ہو دا دوڑا والی روڑا دیگو یا دا مانا دا اول جملہ کی دے الہ نا مراد دا مانا عام دا پدویم کی بیا مانا خاص دا اگر دعوی دا دویم دلیل لے بیا دا دویم پائبان تفرید بیا الہکم الہ واحد ساسو مددگار حاجات پورے کو ان کے نظام چلے ان کے یو ذات دے ددیو جن لا الہ الا ان شحقدار دبن گئے سوا داغنا دا پائبان تفریح کا دوڑے جدا جدا شد برکت ان کے ریشی الہکم الہ واحد حقدار دبن گئے ساسو بس یو الہ دے ولی ذکر دا دلیل کو عام مانا بان ذکر نشتا واقدار مددگار سوا داغنا بل سوک دا دلیل شکر دا رسنے توجی طریقہ دا انبیاء علیہ السلام راضی عام نوح علیہ السلام قوم تو یا قوم عبد اللہ ما لکم من الہ غیرو عبد اللہ مسئلہ شو ما لکم والا دلیل شکر دیر تکرار نہیں ویلی کی اگر شیئے کی نورم فیری وی فرمائے الساس الہ دے یو الہ چاہوے چدا یو دے خو لیکن دے کل یو خو ڈیری گی کنا اسے نہیں سبا ڈیر شی بیا نوی فرمائے ان اللہ لا الہ الا ہو تانا سواب الہ نشتا کر یا کسوک دعوی ہمون کی الساس الہ الہ اکبر چری یو الہ دے واڑا واڑا خو کیریشی کنا جواب یو کن لا الہ الا ہو مطلق الہ نہ اڑو کے بلشتان نلویشتان بے فیری کلام قرآن کی نہ روڑی
بیادی سر لگی الرحمن الرحیم امنگویلی چھ برے کیا سہدانا چھ دیکھی دا اللہ چرے دا اللہ وصفیہ دے کہ لا الہ من غیر اللہ دا لانا اللہ وصفیہ دے مشہور دار چھ لا الہ استثنائیہ دے اول نفی دو بے استثناء سر اس بات دے پدی کی تفسیر قرطبی دا قول کرے خطاشر غریب بچ جانے کرے اغوی دا لا الہ دین الا اللہ استثنائیہ نشت معبود برحق بالکل بدنیا کے تو کافر شوی نہ الا اللہ ہو اللہ نہ سوا اللہ مگر اللہ شتگا مگر اللہ نور علماء پدی رد کرے غیو اللہ صفتی دے پمان دا غیر دا قول دا سیبے دا کسائی اور دا جمہور نحویانو دے تفسیر دلوکان فی مالیتن اللہ وکم دارا جی دل تمام دا غورا دیا کہ لا الہ غیر اللہ لا الہ غیرہو دید پارا زرکشی اور رسالہ لکلنا ابن رجب اور رسالہ لکلنا امام راضی اور رسالہ لکلنا اخبر تفسیر کے اندر وضاحت کریں ای صرف بڑے مسئلے پر لا الہ الا اللہ پر تشریح کی لکلے اور دغه حاصل لے الرحمن الرحیم نا صفات دی ہم ویلی چھ حکم معلق شی او صفت باندې نا صفت علت دپار دے حکمی کنا اللہ نے سوا بل الہ ولی نشتا ذکر چھ اللہ الرحمن الرحیم نے اور دا دلیل الحمدللہ کیوں کنا عام نعمتنا ورکون کیا غریم سنعمتنے کڑی حلال و حرام دا بے شمار نعمتنے پیدا کڑی الرحیم و خاص رحمتنے پیدا کڑی آسری بعض حرام کڑی و بعض حلال کڑی انتے خودلی دلتا تخصیص رے اشار دے تشدید دے کی توحید سب مقصد دپارے چلی تخصیص دل تکی چلیے رد شرک فی التحلیل و تحریم نہ پارا چلا نے متو نہ کڑی آگا سارویم پیدا کڑی مالو نے پیدا کڑی اور تقسیم میں بیا کرے داغو خواہ خبر چلے چاہ کم سی سے حرام ویلے و کم سی سے حلال ویلی پلا خواہ خبر نہیں چلے کہ پلان کی پیر ویلی و مولا ویلی کہ دا حلال دے و دا حرام دے دت توحید اصل کے مسئلے دا پار مفسرین لکھی مشرکانم مشرکین مراسو آدم مدینہ کے مشرکان خوشا اگی مد دلیل والے صاحب سے دلیل میو آیات کے لفظ عقلی عدلہ پیش کرل مخ کے دلیلوں سے نفس خلق العیان ورتے خلق العیان دی دیکھی داغ آیانو داغ اشیاء کیفیات ذکر کی انقلابات ذکر کی ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار خلق لفظ ویلے نفی السماوات صرف نہیں ویلی یقیناً شترے پو پیدائش دا اسمانون نظمکہ کی پیدائش سے من رائے حالات دی بیشمار آسمان نے اچت بیستن اندرو لے تفاوت پکی نشترے بچم ساتھ لے شیطانان نورس فوق میں اگر سوریم پکی آئے تو گو رہے تزمکم بیشمار احوال فراخ دا مہد دے فراش دے ونی نہرون وغیرہ ارس پکیری یا بلسر اختلاف اللیل والنہار دغتهم مکانات ہوئی دی مکانات کی دنہ زمانیات پیدا کی اشپار وز ترتیب دار ہے اختلاف دا اسرے دیر قسمونی دے اختلاف یو خو اختلاف دائی دے مانا پرنگولو کی اختلاف دے شپتیانا دا اور روز رانا بل اختلاف دا دین مانے پتلو رات لو کے یو لاشی بلو پسیراشی
بل اختلاف دے فضیات دو کمی دلو کے دے انقلابات دی اور پدی کی دن نہ بے شمار فیدی قرآن ذکر کری بل والفلک التی تجری فی البحر بما ينفع الناس الدلہ غدر قسمی آفاقی دلہ برا وقت ومینس اسمان برا نظمک اخکتا نشپا و رسی دا پمینس کری نو فلکم دا پمینس کری کشتے آگا بری دا دلہ اس بحری دلیل پیش گئی فلک شرے جمع مرادی مفرد مرادی وڑی کشتے لانچونا لوی جازونا دے ٹول تدارف شامل لے سفینہ اکثر دے وڑو تا ہوئی فلک شرے عام دے دیدے کہ اللتی لفظ دلیل پریش فلک نمراد دا جمع لیکن جمع پر صفت کے اللتی مانس راضی کنا اور پائے کشتوں جازونوں کی چلی گی پر دریاب کے پائے خلق النفع اور گئیم باہر منگویلو دنیا کی او باہر دے نمونے کو بدلشی دوجہ دین سے تقسیم دے پائے کی لوی لوی کشتے چلی لوی لوی جازونے چلی دیر پارا شتا سدو بو حالات وینے لو لو مرجان دائن روبا سے دائے پا احوال بانے استدالونی سے اور بیمان فو الناس کے بید پار دا سبب مامس ذریعہ نفر خلق را پا تجارتون سرا پا عبادتون سرا وما انزل اللہ من السماء من مائن بل وسطی دلیل ذکر گئی اور پائے کہ اللہ را ورولی دا اسمان تا طرف نہ ہو میں مائن بیان دے رما ذکر بعضی اوبری و بارانون کی دائی احوال اور دائی فیدی سکل ہو پائے بانے پاکے کول جامین ذل وغیرہ فاہیا بے لفظ بعد موتعان تازہ کڑے پائے سرزمہ کا پسو شواری نام دا تفرید پائے بانے اگا بشری بزمکا بانے راوری اللہ تعالیٰ اگا جوندے شکنا دا اگا جوندے کہ مراد تیرے پیدا کدل دا قوت نباتی موت دے کسری وچے دل دا دا حیات و ممات نور مانی دی وہ جزمہ کی اللہ تازہ کی بوبو دا باران بھی من غوبر باران خالص اوبر جزمہ کی چی گانا لگا سمندر سے بری بانے بوٹی نہ کی گیا برب بارانی مبانے کی وبث فیہا من کل دابا دا عطب دے باہیا باندے بارانے ورو لے یو خدای نہ بوٹی پیداشول بل خوارکڑی بل ازمکہ کی ہر قسم زندہ سر ہر قسم زندہ سر زے بدے بدے زنگلو کشتا بیابانونو کشتا رے ولی ذکا و بشتا و بوٹی شتا و بو بوٹی ولی شتا ذکا باران شتا دا داغی آثار احوال فیدی دا و بوری اصل کی اور بائیں کی دعابو کی بیا بشمار فیدی دی چاہ سورہ نحل بیا ذکر کری گا دائی دا سرمن نفیدی دائی دا غوخ نفیدی دائی دا ڈکو نفیدی دابو یسل لغت کی کل ما یدب علی الارض کل کل بکی تخصیصات اکڑیشی دا قرینی دوائی دی بل و تصریف ریاح و صحاب تصریف دے حالات گردیدل را گردیدل علم سب تو ہی تصریف کرنا ہے سیغہ گردی را گردی نو گردیدل را گردیدل ومانا متعدی مرادی گرزول لا گرزول دریاہ و صحاب ہواگانے اللہ تعالیٰ قسمہ قسم گرزیم بعض صبا اور تین مشرق نام بعض دبور اور تین مغرب نام بعض شمالی دا قطب طرف نہ بعض جنوب ہر ایک بیزان زلس فیدے و نقصانات بعض یخی ہوا گانی بعض گرمی بعض تیزی سیزل گئی وریدو کم نا سے اخوان دی گردی را گردئیے سپین وریدے تور اسری وغیرہ المسخر بین السماء والارض
دا صفت دے دریاح و صاحب دوارو بے اعتبار کل واحد تو کہ مذکر راوڑے یا صرف صاحب سرے وگر زوان مسخر تسخیر ویلی کی سخر اثر کی تابع کول و ذلیل کولو تا سخر لکم تاز پر تابع کری استاذ دا حکم تابع کری وہ دے کہ المسخر لامر اللہ او بے امر اللہ دا تابع کری شیر دا اللہ دا حکم بین السماء والارض پمن آسمان و دزمکی کی بین ذکر ایسی تعلق اخکد والا نشتا اور حال داری چھ موجود دی ڈیرو فیضو دا پارا پدی کسری ان لایات لقوم یعقلون اور ایک تفسیر کی غلطی ہے خدا ٹھیک ہے بیان دا خبر دین نے دا اسم دین نے خبر دا مخ تیر سی فی خلق السماوات والارض دیکھی خبر مخ کی کڑے دے اہتمام نواجی کہ خلق و تغوت کی دی پلان کسی کے اور پلان کی گئے پلان کی گئے ہم اسی جلدے بکے اس میں اسرا ہو لا آیات لقوم یعقلون خامخار اخکارا دلیل ندیم آیات مراد دی آیات التوحید ہر قسم توحید دپارا خواہ قوم دپارا شہید عقل نکار اخلیم ای دپارا پکی فیدانا دلیل شو بدے بانے شدی تعقلیت دلوئی دپار دے اثبات دا توحید